هذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله نصلي ونسلم على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود شریف سارے حضرات ایک دفعہ ذوق اور شوق نال با آواز بلند نماز والا پڑھ لو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام معزز مکرم سامعین حضرات، تواڈے سامنے اللہ تبارک و تعالی دی لا ریب اور بے عیب کتاب قرآن مقدس دی وچوں ایک آیت مبارکہ تلاوت کیتی ہے. رب ذوالجلال والاکرام دی بارگاہ عالی دے اندر دعا ہے کہ رب ذوالجلال میں اس مختصر وقت دے اندر صحیح حق قرآن و سنت دی روشنی دے اندر بیان کر سکن دی توفیق عنایت فرمائے. اور اس بعد اللہ تبارک و تعالی ہر مسلمان نو قرآن و سنت دے اتے عمل کر سکن دی توفیق عنایت فرمائے. تو حضرات نو پہلے معلوم ہے کہ ساڈا اج دا پروگرام مرکزی اشاعت التوحید و سنہ دے زیر اہتمام انعقاد پذیر ہے. اور اس پروگرام دے مہمان خصوصی علامہ ابن علامہ حضرت مولانا خان کلیم اللہ خان صاحب ملتانی دامت برکاتہم العالیہ ہیں، جو کہ بفضل اللہ تعالی بالکل قریب تشریف لا چکے ہیں اور انتہائی مختصر وقت دے بعد تواڈے سامنے سٹیج تے انشاءاللہ العزیز جلوہ فروز ہون والے ہیں. لہٰذا انہاں دی آمد تو قبل صرف تانوں مصروف رکھن واسطے چند گزارشات پیش کرنی ہیں. دعا فرماؤ اللہ تبارک و تعالی میرا لب کشائی کرنا اور تواڈا سماعت کرنا اپنی برگاہ دے اندر قبول و منظور فرمائے. معزز سامعین، اللہ تبارک و تعالی نے کائنات دے اندر انسان دی فلاح واسطے، رہنمائی واسطے، ہدایت واسطے اپنے انبیاء دا سلسلہ شروع فرمایا. سوا لاکھ کم و بیش انبیاء مبعوث فرمائے.
ہر نبی اپنے اپنے وقت دے اندر اپنی اپنی قوم اپنی اپنی برادری اپنے اپنے کنبے قبیلے دے سامنے رب دا دتا ہویا پیغام پیش فرماندا رہا اور اپنا وقت گزار کے اپنی ڈیوٹی احسن انداز نال سر انجام دے کے رب دی طرف اپنا راہی منزل ہوندا رہا سلسلہ چلدا رہا انسان بھی آندے رہے انبیاء بھی آندے رہے ہر علاقے دے اندر ہر قوم دے اندر انہاں دے مزاج دے مطابق اللہ نے انبیاء مبعوث فرمائے جس وقت حضرت عیسیٰ علی نبی جینا علیہ السلام نو اللہ تبارک و تعالی نے دنیا تو زندہ اٹھا لیا انہاں تو بعد انبیاء دا سلسلہ منقطع کر دیتا رب نے درمیان دے اندر روک دیتا تقریباً 650 سال تک رب نے اس انسان دے اندر کوئی اپنی طرفوں نبی نہیں بھیجیا اس 650 سالہ دور زندگی دے اندر انسان دی انسانیت ختم ہو چکی ہے شکل دے اعتبار نال انسان باقی رہا وجود دے اعتبار نال انسان باقی رہا لیکن عمل اور کردار دے اعتبار نال انسان جانور تو بھی بدتر ہو چکے ہیں ساریاں حداں کراس کر گیا انسان دی انسانیت ختم ہو گئی نہ بہن دا حیا نہ بیٹی دا حیا نہ ماں دا حیا انسان اور جانور دے اندر کوئی فرق باقی نہ رہا حتیٰ کہ ایسا وقت بھی آ گیا کہ جس بیت اللہ نو رب نے اپنی عبادت واسطے بنایا گئی جس بیت اللہ نو رب نے اپنی عبادت واسطے اپنے ابراہیم خلیل اللہ کو سجوایا ہے اس بیت اللہ دے اندر رب دے مقابلے واسطے 360 بت سجا کے اس رب دا مقابلہ شروع کر دیتا گیا بیت اللہ رب دا اپنا گھر ہومن دے باوجود اس بیت اللہ دے اندر رب دی عبادت نہیں ہو رہی اس بیت اللہ دے اندر انہاں اپنے وکھرے وکھرے الہ سجا کے اس انداز نال اپنے معبود اپنے الہ مشکل کشا سجا دیتے اولاد والا الہ وکھرا بنا دیتا بارش والا الہ وکھرا بنا دیتا رزق والا الہ وکھرا بنا دیتا سارے الہ سجا کے رب نو چڑھاونا شروع کر دیتا رب دا مقابلہ شروع کر دیتا اسے بیت اللہ دے اندر انسان اپنے لباس لہا کے مرد و زن عورتہ اور مرد اکٹھے ہو کے طواف کرنا شروع کر دیتا ننگیاں طواف کرنا رب دے مقابلے دے اندر رب نو چڑھایا اس انداز نال کہ رب دا مقابلہ بازی بیت اللہ دے اندر ہر انداز نال شروع کر دیتی گئی رب کریم فرما دیکھیں میں ویکھدا رہ گیا میں کائنات دا مالک ہاں میں کائنات دا خالق ہاں میں اس انسان نال بڑی محبت کرتا ہاں اتنی اس انسان نال محبت ماں نہیں کر دی جتنی محبت میں کرتا ہاں اللہ فرما دیکھیں اس انسان دی عزت جتنی میں بنا دیتی ہے اتنی عزت میں اور کسے مخلوق دی نہیں بنائی وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم میں رب ہوان دی قسم میں اس بنی آدم نو بڑی عزت عطا کی تھی میں اس بڑی آدم نو بڑا مقام عطا کی تھا لیکن یہ آدم دی اولاد رب دے مقابلے دے اندر ساری حداں کراس کر گئی رب کریم نے اعلان کر کے فرمایا میں ویکھدا رہ گیا میری نظر اپنے انسان تے رہی کہ میرے ہاتھ دا بنے ہویا انسان
میرا محبوب انسان، میرا پیارا انسان میرے کو اتنا دور ہو چکے ہیں، اس انسان نو میں ہن اپنے قریب کران، میں اس انسان نو اپنے نیڑے لے کے آواں۔ جس وقت رب نے اس انسان نو دوبارہ آباد کرن دا پروگرام بنایا، رب کریم فرما دین اس وقت میں انتظار کرتا رہ گیا۔ مکہ مکرمہ دے اندر میرا سونا محبوب محمد مصطفیٰ اور عبداللہ دا در یتیم، آمنہ دا لخت جگر اور یتیم میں دا ٹائٹل پاور والا، بیت اللہ دے اندر غربت دی زندگی گزارن والا، اور مکہ مکرمہ دے اندر مسکین دی زندگی گزارن والا، مکہ مکرمہ دے اندر معصومیت دی زندگی گزارن والا، میں رب نے انتظار کیتا۔ میرا محبوب 40 سال دی عمر میں پڑے، جس ویلے میرا سونا مصطفیٰ اپنی 40 سال دی نہج تے پہنچیا، میرا محبوب 40 سال دی عمر میں پڑیا، رب کریم فرما دین اس ویلے میں اعلان کیتا ہن میرا محبوب اپنی جوانی دے انتہا دے اندر، اپنی جوانی دے اندر قدم رکھ چکے ہیں۔ اس وقت میں ہوتوں اپنے لوہے محفوظ دے تختیاں تو قرآن مقدس سے نزول کر کے اپنے محبوب نوں مکہ مکرمہ دے اندر اٹھا کے انہاں دوواں دی ملاقات کروا کے اپنے محبوب دے ذمے ڈیوٹی لگا دیتی، اپنے محبوب دے ذمے کم لگا دیتا۔ اے میرا سونا محبوب اس انسان ہن دوبارہ میرے دروازے تے لے کے آ۔ توجہ میری طرف رکھو، انہاں راستہ بھی بالکل سٹیج دے نال رکھ دیتا ہے، ادو کوئی بندہ ہلے بھی سی تے سارے اڑائی ویکھن لگ پیندے ہیں، جویں ادو کو نوی مخلوق آندی بھی۔ حضرت صاحب انشاءاللہ اتھائی آونا ہے تو انشاءاللہ جلدی آسن، سارے احباب تھوڑے جو متوجہ ہو کے باسو تاکہ انہاں دے آمن تو پہلے ساری جلسے دی روٹین اور ماحول بنے ہوئے ہوئے، یہ نہ ہوئے کہ وہ آمن تے اسے انہوں نویں سے روٹین بناونی پے ونجن وا ساری رات والی وچ آوے سی۔ تو الحمدللہ ملکہ حلوہ بھی بنایا ہوا ہے، اگر اسی انداز نال بیٹھ رہے تو حلوہ سویر دی نماز تے ناشتے نال کھاسو، اگر توجہ نال باسو تو امید ہے تو انہوں حلوہ انشاءاللہ جلدی دے دے سن۔ تو ویسے عصمت اللہ اور آج احمد حسین صاحب نے تو انہوں نے کیتی بڑی گیم ہے، حلوے واسطے صدا کے اگو مولوی پیش کر دیتے ہیں، پہلے انہوں نے سنو بعد تو انہوں حلوہ مٹھا لگ سی۔ اللہ کریم اسانو حلوے دی طرح ہدایت نصیب فرمائے، جی میں سانو آج حلوہ ملنا ہے، اللہ انجا سانو مٹھی ہدایت بھی نصیب فرما دے۔ اللہ فرما دیں میں حلوے دی طرح ہدایت آگے فوراں اعتراض کر دیتا باب شریف، میں کہہ جی میں حلوہ مٹھا ہے نہیں ہدایت ہی مٹھی ہوئے۔ اللہ فرما دیں میں اپنے محبوب دا چناؤ کیتا، چناؤ کر کے میں اعلان کر دیتا میرا سونا مصطفیٰ، میرا محبوب، میرا انسان میرے کو دور ہو چکی ہے، میرے سے انسان نو ہن میرے قریب لے کے آ، ہن انہاں دی دوبارہ اصلاح کر، انہاں نو دوبارہ او انسان بنا جس انسان دے واسطے میں رب نے 5 قسمہ چاہیے ہیں، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ میں اس انسان نو بڑا احسن بنایا ہے، اور میرا محبوب دوبارہ اس انسان نو ان یار آسن بنا جو میں اس انسان نو آسن بنا کے دنیا تے بھیجی ہے۔ آسن تا بن سی جو اس نے ہدایت دی دولت نال مالا مال کر دیتا۔ اللہ میں اس انسان نو کیویں تیرے قریب کرام، میں اس انسان نو کس انداز نال ہدایت دی پٹری تے لے کے آواں۔ اللہ اے تے اتنے برباد ہو چکے ہیں، اللہ اے تے اتنے اجڑ چکے ہیں کہ انہاں نو کسے قسم دی ہدایت دا پتہ ہی نہیں۔ اللہ فرماندے نے میرا محبوب مینوں پتہ ہے انہاں دی انسانیت اتنی برباد ہو چکی ہے کہ اتنی جلدی نہ ہدایت تے نہیں آونا، لیکن جیڑی شاید تحفے دے طور تے میں تانوں قرآن عطا کر دیتا ہے اس نو بھی میں بڑا میٹھا بنایا ہے۔ پڑھنا تیرا کام ہے، انہاں نو خود بخود ہدایت والے پاسے چھکی مقناطیس دی طرح کھیلنا سی۔ ذرا قرآن دا مطالعہ کر، اللہ نے بڑا حسین انداز اپنایا قرآن مقدس کے اندر۔ اللہ فرما دیں کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور۔ اے میرا سونا محبوب پیغمبر محمد کریم سارے اکو صلی اللہ علیہ وسلم، توڑے اندر جیڑا میرے محبوب نال محبت کرنے والا ہے ذرا اچھی آواز نال کہ صلی اللہ علیہ وسلم۔ کیوں
جیڑا ایک مرتبہ میرے محبوب پیغمبر دوتے درود شریف پڑھدا ہے میرے محبوب پیغمبر دے فرمان دے مطابق اس بندے نو 80 سال دی نفلی عبادت دا ثواب ملدا ہے تے جیڑا بندہ میرے محبوب دا اسم گرامی سن کے درود نہیں پڑھدا میرے محبوب پیغمبر نے اس بندے دوتے لعنت فرمائی اس واسطے اپنی زبان نو چپ کر کے نہیں رکھنا اے نہیں ویکھنا جناب اے تا فلانیاں دا مولوی گل پیا کریندا ہے اے تے جناب فلانی جماعت دا مولوی گل کر رہا ہے میں کیوں اس دے نال تائید کرا نہیں ذہن دے اندر ایک گل نہیں بغاونی میرے نبی دا اسم گرامی آوے تا درود پڑھدا ونجے اللہ کریم تینوں درود دیاں لکھاں عبادتاں دا ثواب دیندا ویسی اللہ کریم فرماندے نے کتاب انزلناہ الیک لتخرج الناس اے میرا سونا محبوب اے ایسا توڑے آلے پاسے کتاب نازل کر دیتی ہے تیرے دل مقدس دوتے ایسا اس کتاب دا نزول فرما دیتا ہے کتاب انزلناہ الیک تیرے قلب اطہر دوتے ایسا اس قرآن دا نزول فرما دیتا ہے میرے محبوب اس کتاب دے ذریعے نال اس کتاب نو پڑھ کے لے تو خرج الناس من الظلمات الى النور انہاں لوگاں نو تساں اندھیرے دے وچوں کڈ کے روشنی والے پاسے گھن کے آونا ہے اے میرا پیغمبر اے اپنے انداز دے اندر گمراہی دی انتہا نو پڑھ چکے ہی نہیں انہاں نو دوبارہ تو کامیاب انسان بناونا ہے انہاں نو دوبارہ تساں انہاں نو مومن بناونا ہے میرا محبوب پیغمبر تے بناونا بھی میری کتاب قرآن نال ہے اپنے کسے مولوی تے اپنے مرشد دے ملفوظات پیش نہیں کرنے اس واسطے اللہ کریم نے ایک اور مقام دوتے اپنے محبوب نو اعلان کر کے فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک اے میرا سونا پیغمبر اے جڑا کتاب اساں تواڈے والے پاسے قرآن نازل فرما دیتا ہے بلغ تبلیغ تے واعظ بھی تو اسے قرآن نال کرنا ہے اے پڑھ کے لوگاں نو سنیندا ونجے اے پڑھ کے لوگاں دی اصلاح کریندا ونجے او میرا سونا پیغمبر جس ویلے تو قرآن پڑھن والا ہونا ہے جس ویلے تو قرآن دی تلاوتاں پیا کریندا ہونا ہے اس ویلے لوگ تیرے دشمن بھی پڑھن والے ہونے لوگاں تیرا مقابلہ بھی کرنا ہے لوگاں تینوں کاہن تے ساحر تے مجنون تے مسحور بھی آکھنے اے میرا سونا پیغمبر لوگاں نے تینوں پتھر بھی مارنے اے میرا پیغمبر لوگاں نے تیرے اوتے گند بھی سٹنا اے میرا سونا پیغمبر لوگاں نے تیریاں زلفاں دے اندر گند بھی سٹنا میرا پیغمبر لوگاں نے تیرے تے اٹھن دیاں گندیاں اوجھڑیاں بھی سٹنیاں ہیں میرا پیغمبر سارے لوگاں نے مقابلے کرنے ہیں او میرا محبوب پیغمبر تسا میرے قرآن دی تبلیغ دے اندر کمی نہیں آون دینی واللہ یعصمک من الناس تسا میرے قرآن دی تبلیغ کرندا وجنا ہے لوگ جانا تے میں جانا لوگاں نو میں اپنے آپ قبول قرآن کرندا ویسا ذرا تصور کر میرے سونے پیغمبر نے قرآن پڑھ کے اصلاح فرمائی او اج دنیا دے اندر اگر مولوی تیرے سامنے وعدے نصیحت دا معاملہ کرے اس نو آکھیا کر اسانو قصے تے کہانیاں نہ سنا اسانو پیو دادے دے واقعات نہ سنا اسانو ہیر رانجھے دیاں کہانیاں نہ سنا اسانو قرآن پڑھ کے سنا اور جس ویلے تو قرآن پڑھ کے سن سے اگر قرآن نو تو دل جمی دے نال سننا شروع کر دیتا اللہ کریم نے قرآن مقدس نو بڑا سونا بنایا ہے اللہ نے قرآن نو بڑا پیارا بنایا ہے اللہ نے قرآن نو بڑا مزیدار بنایا ہے جس ویلے تو قرآن دیا تلاوتاں کن لا کے دل نال سندا ویسے اس ویلے بے بندیت بریلویت اپنے آپ تیرے کو نہ چھٹ دی وجنی اس ویلے قرآن تیرے گھر دے اندر تیرے دل دے اندر وڑدا رہ وجنا ہے اور اج تو تے میں قرآن نو پاک دے اندر سن دے پہلے اپنے مسلک نو سامنے گھن کے آندے اللہ کریم فرما دے گا اور میرا پیغمبر کسے مسلک دا نبی بن کے نہیں آیا میرا پیغمبر کسے دھڑے دا نبی بن کے نہیں آیا میرا پیغمبر کسے جماعت دا نبی بن کے نہیں آیا میرا نبی دا ہے ہدی للناس
للناس میرا نبی بھی انساناں واسطے ہدایت بن کے آیا ہے میرا قرآن بھی ہدایت انساناں واسطے بن کے آیا ہے اس وقت اللہ کریم نے فرمایا میرا محبوب پیغمبر انہاں دے سامنے قرآن پڑھ کے انہاں دی اصلاح کریندا ون میرے محبوب پیغمبر نے قرآن پڑھ کے لوگاں دی اصلاح کی تھی تے جس ویلے قرآن نال اصلاح ہوئی اللہ فرما دین میں انہاں دے دلاں دے اندر ایمان دے پودے پیدا کریندا گیا میرے محبوب پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی قرآن نال لوگاں نو واعظ و نصیحت فرمائی اللہ فرما دے میرے محبوب نے جو ہوئے انسان دے سامنے جس ویلے میرا قرآن دی تلاوت کی تھی نا انسان جڑے پہلے اپنی آخری حد تک پہنچ چکے ہیں وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ كُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ جہنم دے کنارے تے ضلالت دی انتہا دے اندر پہنچ چکے ہیں اللہ فرما دے انہاں دے دل دے اندر میں ایمان پیدا کریندا گیا ذرا تصور کر اللہ فرما دے میرا محبوب قرآن پڑھدا گیا جس ویلے قرآن دی تلاوتاں کیتیاں میں انہاں دے دلاں دے اندر پہلے صفائیاں کریندا گیا بڑا حسین انداز اپنا اللہ نے قرآن مقدس دے اندر اللہ فرما دے اولئک الذین امتحن اللہ میرا سونا محبوب قرآن دیاں تلاوتاں فرما رہے ہیں اگوں سنن والے جس ویلے قرآن دیاں تلاوتاں سن دیئے ذرا اندازہ لاؤ آج دنیا دے اندر قاری کلیم اللہ خان قرآن پڑھدا ہے دنیا دے اندر علامہ محمد سعید خان ملتانی نے قرآن پڑھ کے سنایا ہے لوگ آخدن یار انہاں دی آواز بڑی سونی اے قرآن بڑا سونا پڑھ دے ہیں یار جس ویلے قرآن پڑھ دے پے ہون بندے دا دل کریندا ہے پڑھ دے رہ ونجن تے اساں سن دے رہ ویاں میں آکھدا اللہ محمد سعید خان ورگے ہزاراں جمع تھی ونجن علامہ کلیم اللہ خان ورگے کروڑا جمع تھی ونجن میرے محبوب پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے متھے مبارک تے آئے قطرے پسینے دا بھی مقابلہ کرنا والا مائی دلال جمعہ بھی کوئی نہیں تے جس ویلے میرا سونا محبوب مکہ مکرمہ دے اندر بیت اللہ دے سامنے کھلو کے قرآن پڑھدا ہونا ہے اس ویلے کیدا حسین منظر ہونا ہے حسینہ دا حسین میرا پیغمبر سونے دا سونا میرا پیغمبر او سونیاں زبانہ لے کے آمن والا میرا پیغمبر او جس ویلے قرآن دے تلاوتاں پیا کریندا ہوندا ہے اللہ فرماندے میرا محبوب پیغمبر جس ویلے قرآن پڑھدا پیا ہوندا ہے میرا محبوب تے ایڈا سونا قرآن پڑھدا ہے جو میں آپ اپنے محبوب پیغمبر نو آوازاں مار کے آکھدا ہاں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا او میرا محبوب پیغمبر دن تے تو لوگاں نو قرآن سنیندا رہندا ہے کوئی تینوں پتھر پہ مریندا ہوندا ہے کوئی تینوں اپنی طرف فتوی بازی کریندا کھلوتا ہوندا ہے تیرے تے او میرا محبوب جس ویلے ساری دنیا ستی پئی ہوے ساری دنیا سم پئی کرے اس ویلے راتی اٹھی کے بیت اللہ دے اندر آ کے قرآن دی تلاوت کیتیاں کر کیوں اللہ کریم فرماندے نے میرا محبوب جس ویلے تو قرآن بیت اللہ دے اندر نصفہ او انقص منہ قلیلا اور جس ویلے راتی کھلو کے تو قرآن پڑھے سن تیرے دشمن تے سجن سارے ستے پے ہو سن اس ویلے میں کن لا کے تیری زبان دی وچوں قرآن سننا چاہندا ذرا اندازہ لام میرے محبوب دی زبان کتنی مٹھی ہونی میرے محبوب دا انداز کتنا مٹھا ہونا ہے میرے محبوب دا قرآن پڑھن دا انداز کیسا نرالا ہونا ہے میرا محبوب پیغمبر جس ویلے قرآن پڑھدا ہے اللہ کریم فرما دے گا میرے محبوب دا قرآن سنن والے جس ویلے قرآن سن دے گا انہاں دے دلاں دے اندر قرآن اپنی جا بنیندا ویندا ہے دستک دیندا ویندا ہے حتیٰ کہ اللہ کریم نے اعلان کر کے فرمایا كتب في قلوبهم الإيمان
میرا محبوب جس ویلے قرآن پڑھدا ہے سنن والیاں دے دلیں دے اندر قرآن ان گھر کرے ہوندا ہے جو میں اپنے ہاتھ نال انہاں دے دلیں دے تے ایمان لکھن لگ ویندا صرف ایمان لکھندا نہیں وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ میں ایمان نال سجاون بھی لگ ویندا ڈھکاون بھی لگ ویندا آ یار ایتھے مانا میں تینوں سنائی ونجا اس مرد مجاہد علامہ احمد سعید خان ملتانی رحمہ اللہ تعالی علیہ دا بڑی دنیا مانا کرندی ہے بڑی تفسیراں کرندی ہے پر جڑی تفسیر علامہ احمد سعید خان ملتانی کر کے گیا ہے یہ جی تفسیر پنجابی زبان دے اندر مائی دلال کوئی کر نہیں سکتا علامہ صاحب تھے مانا کر کے فرماندے ہیں وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ اللہ کریم ان ایمانداراں دے دلاں دے اندر اپنے ایمان ان سجیندا ہے جویں نویں نویں دلہن کسے دے گھر دے اندر آوے او دے حوالے کمرہ کر دیتا رہندا ہے اے کمرہ تیرا بن گیا ہے میری دھی اپنا کمرہ سنبھال لے وہ اپنے کمرے دے اندر دوجے دارے وڑ دی ون کے صفائیاں کریں دی کانساں بھی صاف کر چھڑیں دی ساریاں کانساں صاف کرن دے بعد وہ تے اپنی جہیز والے کپڑے کڈ کے کانساں تے سجاون لگ ویندی کڑھائی کرائے ہوئے بڑے خوبصورت آکھدی مینوں ماں نے کڑھائی کروا کے دیتا ہے کس ویلے آکھدی مینوں ماسی یہ کپڑا دیتا ہے ایتھے میں سجاونا ہے جس ویلے سجا گھندی وقت تے اپنے برتن بھی رکھ کے سجا چھڑیندی جس ویلے برتن سجائے ویندے ہیں سارا کمرہ سجاون دے بعد وقت نال علی نو سدیندی ہے آور پھیڑی میرا کمرہ آ کے ویکھ میں سجائی کھلوتی آئی جس ویلے آ کے کمرہ ویکھ دی آکھدی ہاں بھائی واقعی تو کمرہ بڑا سونا سجایا ہے بڑا جتھے کمرے دے اندر جتھے کانساں دے اوتے تیرے برتن ڈھک دے ہاں ان یار برتن سجائے ہی نہیں اللہ کریم فرما دے ہیں وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ میں اپنے محبوب دے صحابہ دے دل والے کمرے نو صاف ہی آپ کیتا اپنے محبوب پیغمبر دے دلن صحابہ دے دلن دے اتے رحمت دے کپڑے بھی آوی چھائیں تے اتے اپنی مرضی نال ایمان دے برتن بھی آپ سجا دیتے ہیں تے جس ویلے میں برتن سجائیں ایمان سجایا ہے اس ویلے اگوں میں اعلان کر کے فرمایا اولئک هم المؤمنون حقا اوہ لوگو ہن مومن ویکھنے ہی نے تا میرے محبوب دے صحابہ نو ویکھ لو اللہ فرماندے ایمان میں آپ سجایا جھکایا کیوں کہ انہیں میرے محبوب دی زبان وچوں قرآن سنے ذرا اندازہ لا جیڑا بندہ میرے محبوب دی زبان وچوں قرآن سن گنے ہا اللہ تبارک و تعالی و تو خود بخود اس انداز نال انابت پیدا فرما دے دی ہن جیڑا دل نال قرآن سنے اللہ فرماندے خود بخود ہدایت دی پٹی تے عمل لگ ویندا ہے ذرا اندازہ لا میرے محبوب پیغمبر دے خلاف مکہ مکرمہ دے اندر ایک میٹنگ ہو گئی تو جو میری طرف رکھو سارے احباب میرے محبوب دے خلاف میٹنگ ہو گئی جس ویلے میٹنگ ہوئی میٹنگ کرن والے میٹنگ کی تھی آکھن لگے اس قرآن نو بند کرواؤ محمد کریم صلی اللہ علیہ وسلم نو روکو اگر یہ نہ رکیا تو یہ سارے خلاف بڑا بڑا ایک محاذ تیار ہو گئے سی جی میں آج کل لوگ سارے پڑھدے کلمہ ہن لیکن سب نالو زیادہ تکلیف انہوں نے قرآن کو لو ہوندی آدھن یار اے جیسے ویلے آدھن صرف قرآن ہی پڑھ دیں اور کہندی گالی نہیں کریں دے اللہ فرماندے میری سب نالو وڈی سنت میرے محبوب دی ہوئے جو قرآن پڑھو کہ قرآن دی تلاوت کر کے قرآن نال لوگوں نے ہدایت علیہ پاس گن کے اور نہ کہ اقوال نال حکایات نال یا مولویاں دی کسے نال جس نو قرآن نہیں پچدا انہیں سمجھو اپنے آپ نو مسلمان تصور نہ کرے علامہ صاحب رحم اللہ فرماندے ہیں جی میں کتے نو ماکھی نہیں پچدا ان یار مشرک بندے نو قرآن نہیں پچدا یہ نہ سمجھے میں کسی فرقے نو مشرک آخدا پہ ہاں جس نو قرآن نہ پچے انہیں سمجھو اپنے آپ نو مشرک کی تصور کرے مومن کدے تصور نہ کرے ایک کسوٹی ہے راتی میٹنگ ہو گئی میٹنگ اندر آکھن لگے اللہ نے سارا منظر قرآن مقدس اندر بیان کیتا اللہ فرماندے قال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن آکھن لگے سارے کافر لوگ لا تسمعوا لهذا القرآن اس قرآن نہ سنیا کرو تے
تے لوگاں نو سنن بھی نہ دتا کرو اگر کتھائی قرآن دی گل پئی تھیندی ہوے تاں والغوا فیہ لعلکم تغلبون اتھے اپنی طرفوں حلال پاون لگ گئے کرو میٹنگ ہو رہی ہے رات نو اس میٹنگ دے دوران آکھن والے آدمی یار چلو یار کوئی ایسا حل کڈو جس محمد کریم نو بالکل ختم کر دیواں دے قتل دا فیصلہ کروں نعوذ باللہ کیڑا بندہ ہے جڑا اس محمد دا قتل کر کے آسی جڑا قتل کر کے آوے اساں اس نو اے دے انعام نال نواز دیساں ابو جہل آکھن لگا میں اتنے اٹھے نام دیساں اسے محفل دے اندر خطاب دا پتر عمر بھی بیٹھا ہے اپنی تلوار کڈ کے دیس آکھدا یار کیڑا مائی دلال ہے جڑا میں عمر دی تلوار دا مقابلہ کرن والا جم پیا مکہ دے اندر اے کم میں کریندا ہٹ ونجو میرے اگوں میں جانا تے محمد جانے جس ویلے تلوار کڈ کے نکلدا پیا تلوار لے کے آ رہے کیوں ہی نکلن لگدا ہے راستے دے اندر آندا پیا اگوں چلدے اللہ دے محبوب دیکھ صحابی نال ملاقات پئی تھیندی عطا فرمایا کہ اس قرآن دے ذریعے نال تساں لوگاں دی اصلاح کرنی اور جس نے میرے محبوب دا قرآن مقدس سماعت کر لیا اللہ فرماندے اس نو میں ہدایت علی پٹڑی تے چلاونا شروع فرما دیتا ذرا تصور کرو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ حال تک ایمان اسلام قبول نہیں فرمایا نکلے آ رہے ہیں تلوار ہاتھ دے اندر کہ میں محمد کریم صلی اللہ علیہ وسلم آج مقا کے آمنے ختم کر کے آمنے نکلے راستے دے اندر ایک بندے نال ملاقات ہوئی پوچھا عمر خیر ہوئے آخر لگا جناب مکہ دے اندر سارے ستے پہ ہو کہنو احساس ہی کوئی نہیں ویکھو تا صحیح ایک یتیم ہے محمد نا دا بندہ ہے اس پورے عرب دے اندر اتنی فضا بنا دیتی ہے جو باپ بیٹے دا دشمن بن گیا ہے ماں دھی دی دشمن بن گئی ہے کسی نو پرواہی نہیں پیو دادے دے مذہب دی میں ختم کران واسطے جا رہا ہوں کہ میں اج محمد نو مٹا کے آنے جس نے اسے گل کی تھی اگو بندہ صحابی رسول آکھن لگا اے عمر پہلے اپنے گھر ون اپنی بہن نو مٹا کے آپ بعد دے اندر آویں اس پاسے جس لئے بہن دا تانا ملیا غیرت مند عمر فوراً غصے دے اندر آکھے آکھے لنگے کیا کھیئی اس آکھے تیری بہن بھی اسے محمد تے ایمان لے کے آ چکی صلی اللہ علیہ وسلم پہلے اس کو ختم کر بعد دے اندر سادے آلے پاسے آویں اچھا گئے عمر اٹھاؤں اپنا راستہ چینج کر لیا تبدیل کر لیا سدھا آکے اپنی بہن دا دروازہ کھڑکا دیتا جس لئے دروازہ کھڑکایا ذرا اندازہ لا بہن عمر دی ہے اسلام قبول کر چکی ہے ام جمیل اس دا نام ہے جس لئے دروازہ کھڑکیا اندر مصعب بن عمیر انہوں نے قرآن دی تعلیم دلوا رہے ہیں اس عمر دے بہنوئی اور انہوں دی ہمشیرہ قرآن پڑھ دے پہ ہیں دروازہ کھڑکیا یوں ہی دروازہ کھڑکیا اگو بہن نے آکے دروازہ دوتے آواز ماری آواز مار کے پوچھیا من دا قلب آپ کہیں دروازہ کھڑکایا اگوں جواب آدھا انا عمر میں عمر آیا کھلوتا ہوں بہنو پتہ لگ گیا ہے آج میرے بھائی دا انداز تبدیل ہو گیا ہے معلوم ہوندہ ہے کہ نہیں میرے بھرانوں پتہ لگ گیا ہے جو میں بھی قرآن دے اندر آ گئی ہاں قرآن میرے دل دے اندر گھر کر چکے ہیں اس ویلے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی ہمشیرہ نے جس ویلے دروازہ کھولے آئے سامنے برا کھلوتا ہے غصے نال رنگ پیلا ہویا کھلوتا ہے بڑے جذبات دے اندر ہے
جذبات دے اندر جو ہی دروازہ کھلدا ہے اپنی بہن دے تے ہاتھ اٹھائی کھڑیا عمر فاروق نے پہلی چار جس ویلے ماری آکھن لگا میری بہن تو قدر دا میرے پیو دادے دا مذہب چھوڑیا ہے میرا نک کٹوا کے رکھ دیتا ہے میں ویندا پیا محمد نو مٹاون واسطے تے راستے دے اندر مینوں تیرا تانا مل گیا ہے اس ویلے اگوں میں جمیل آکھن لگیا میرا برا ذرا جذبات نہ کر میری گل تا سن لے اسی طرح دے اندر جس ویلے بہنوئی سامنے آندا ہے عمر فاروق نے اپنے بنویے بہنوئی نو بھی مارنا شروع فرما دیتا ہے جس ویلے ماریا ہے بہن ویکھدی کھلوتی عمر دا ہاتھ رکدا نہیں پیا عمر جذبات دے اندر ہے اس ویلے بہن آکھن لگی او میرا بھرا ذرا کھلو تے صحیح میری ایک گل کن کھول کے سن لے جتنا مارنا ہی مار لے میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر چھوڑ اور جس باپ دا تو بیٹا ہے جس خطاب دا تو پتر ہے میں اسے خطاب دی دھیاں میں مر تے سکدیاں پر اپنے مذہب تو کدے میں پیچھا نہیں ہٹ سکدی میرے دل دے اندر قرآن دی محبت آ چکی ہے ذرا اندازہ لام جس ویلے بہن اگوں یہ جملہ بولے اس ویلے عمر فاروق آکھن لگے اے میری بہن ذرا دسا تے صحیح او کیڑی شے جس نے تینوں اتنا تبدیل کر کے رکھ دیتا ہے تو او ہے جو تینوں ایک واری کنڈا بھی لگ ونجیا تا پورے گھر نو سر تے چا گندی ہے اج ایڈی مضبوط کیوں ہوئی کھلوتی ہیں اس ویلے بہن کو جواب دے کے آکھن لگے میرا بھرا جس ویلے قرآن بندے دے دل دے اندر آ ونجے اس ویلے بندہ ایڈا مضبوط ہو ویندا ہے جو اس نو کسے چیز دی پرواہ بھی کوئی نہیں ہوندی اج اگر تو تے میں کمزور ہویا اج اگر تو تے میں اسلام تو تھڑ کے اج اگر تو تے میں قرآن کے بغاوتاں شروع کر دتیاں ہیں تا انج سمجھو اساں قرآن نو کن پیچھے سٹ دیتا ہے اج مولوی بھی قرآن دی بغاوت کریندا کھلوتا ہے اج پیر بھی قرآن دی بغاوت کریندا کھلوتا ہے اور تو تے میں بھی قرآن دی بغاوتاں کر رہے ہم دھیاں بہناں دے حق مار کے وقت بھی مومن تے مجاہد بنے کھلوتے ہیں او یار اساں مشرکاں دے جنازے پڑھ کے بھی اپنے آپ نو مسلمان تے موحد تصور کیتی کھلوتے ہیں احتیاط کیتی کر جان بوجھ کے مشرکاں دے جنازے دے اندر شامل نہ ہویا کر جو قرآن دا انکار پہ ہوندا ہے تے جڑا جان بوجھ کے قرآن دی انکار کرے بھاویں مولوی ہوے بھاویں پیر ہوے بھاویں استاد ہوے اس دے پچھوں کدے نماز پڑھن دی کوشش نہ کیتی کر رہی ہو جے مولویاں دے پچھوں نماز نہیں ہوندی قرآن دے نال اپنے آپ نو مستحکم بنا لے جس ویلے قرآن تیرے دل دے اندر آ گیا اس ویلے تو انج مضبوط ہو ویسے او ذرا ویکھ تے صحیح عمر اپنی بہن نو مریندا کھلوتا ہے تے صنف نازک ہون دے باوجود عورت ہون دے باوجود ایڈی مضبوط ہوئی کھلوتی ہو جاگدی عمر میں مر تا سکدی ہاں کدے ایمان کو ہٹ نہیں سکدی اس ویلے عمر فاروق نے فرمایا ذرا دسو تے صحیح پردے کیڑی شے پے ہے مینوں بھی او سنواؤ سناون دا ٹائم آیا اس ویلے ام جمیل نے اپنے خامد نو اشارہ کیتا بلا حضرت مصعب نو باہر ہے حضرت مصعب انہوں نے آ کے جس ویلے حضرت عمر فاروق دے سامنے کھلو کے قرآن دی تلاوت کی ذرا تصور کر عمر بڑا جذباتی عمر بڑا نڈر تے دلیر آدمی تلوار گھن کے نکلیا جو میں محمد نو قتل کرنا نعوذ باللہ اگوں قرآن نال تلاوت نال اگوں اپنا آمنا سامنا پہ آندا ہے حضرت مصعب بن عمیر نے قرآن پڑھنا شروع کر دیتا تے سورۃ طٰہٰ دی ابتدائی آیات پڑھ کے سنایا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى جس عمر فاروق نے حضرت مصعب دی زبان دی تلاوت سنیا کتھائی اپنے گوڑیاں دے باہر باندھے گئے رونا شروع کر دیتا زارو قطار روان لگے اپنی بہن واکن لگے میری بہن مینوں معاف چکار میں بھولیا رہ گیا ہونا تک میرے کو بڑی غلطی ہو گئی ہے میں تیرے تے ہاتھ بھی چاہ بیٹھا ہوں ہن گھنوان مینوں اپنے محمد کول میں اس محمد کریم دا خادم بننا چاہتا میں اس محمد دا غلام بننا چاہتا ذرا اندازہ لا اس لے بہن دے دل دے اندر کیڑیاں خوشیاں پیاں دیاں آونیاں جو میرا بھرا عمر ہونے نال اسلام
قبول پہ کرندا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جس ویلے جملہ بولے مینوں اپنے گنون محمد کریم کو لو اس دا میں خادم تے تابعدار بننا چاہتا ہاں ام جمیل نے جلدی جلدی تیاری کی تھی چلو جلدی بن کے اللہ دے محبوب پیغمبر نو خوشخبری سناویے اللہ دے پاک پیغمبر والے پاسے قافلہ چلدا پیا اگو حضرت اللہ دے محبوب پیغمبر انتظار پہ فرماندے ہیں عمر تلوار لے کے نکلیا ہویا ہے کسے ویلے بھی آ کے میرے دروازے تے پڑ سکدا ہے اگو صحابہ کرام آپس اندر مشورہ پہ کرندے ہیں ایک آخدا ہے پہلے دروازہ میں کھلے سا دوجا آخدا نہیں نہیں میں کھلے سا عمر دی پہلی تلوار دا مقابلہ میں کرے سا اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں او نہیں یار عمر مینوں ختم کرن واسطے آ رہے ہیں مینوں قتل کرن واسطے آ رہے ہیں عمر دی پہلی تلوار دا مقابلہ بھی میں آپ کرے سا تانوں اجازت نہیں جو تسا مقابلہ کرو اللہ دے پاک پیغمبر انتظار پہ فرماندے ہیں او دو قافلہ چلدا آندا ہے او پہلے تے قتل کرن دا ارادہ لے کے پہ آندا ہے لیکن دل دی دنیا اتنی تبدیل ہو چکی ہے جو روندا بھی آندا ہے عمر تے نال نال معافی بھی منگدا آندا ہے پتہ نہیں مینوں اللہ دے پاک پیغمبر نے معافی کرنا ہے کہ کوئی نہ جس ویلے دروازے دے آندا ہے دروازہ کھڑکے آندا ہے اللہ دے محبوب پیغمبر ہاتھ دے اندر تلوار نہیں چاہیے انہاں کے دروازہ کھولن لگ دے جو ہی دروازہ کھولن واسطے آئے ایک دروازے والے پاسوں امیر حمزہ تلوار لے کے کھڑے ہو گئے دوسرے پاسوں علی حیدر کرار معصوم بچہ ہے اپنی تلوار لے کے کھڑے ہو گئے متا جو عمر وار چکرے تے اللہ دے محبوب پیغمبر دے تے حملہ ہو ونجے جو ہی وار کرن لگ سی اسگو تلوارا نال وار رو گھلنا جو ہی دروازہ کھڑکیا میرے محبوب نے دروازہ کھولیا دروازہ کھل دے عمر دی ساری زندگی تبدیل ہو چکی اٹھائیں پیران دے اندر گوڑیاں دے باہر بہ گیا آکھن لگا محبوب محمد کریم صلی اللہ علیہ وسلم جس وقت تک تیرا قرآن نہیں سنیا ہن سن لیا ہے تے میرا دل گواہی دیندا ہے تو ہی سچا تیرا قرآن بھی سچا مینوں اپنا خادم بنا جس ویلے میرے محبوب پیغمبر نے حضرت عمر فاروق دا یہ انداز ویکھیا اصحاب پیغمبر نے پیچھے سنیا کہ عمر آیا تا قتل کرن واسطے ہے تے اتنا تبدیل ہو گیا جو میرے محبوب دا تابعدار تے غلام پہ بندا ہے اس ویلے اصحاب پیغمبر نے پیچھے ایڈا بلند کر کے نعرہ ماریا جو پورے مکہ دے اندر نعرے دی آواز گئی تے اڈو ابو جہل آکھن لگا او محمد دا خاتمہ ہو گیا عمر نے حملہ کر دیتا ہم نے اے مسلماناں دا نعرہ بھی تا نکلے تھوڑی دیر تو بعد اطلاع ملی اوے اللہ دا بندہ محمد ختم نہیں ہویا تہاڈا بھیجا ہویا محمد دا غلام بن گیا اللہ فرماندے ہیں میں قرآن دے اندر ایسی طاقت رکھ دیتی ہے کہ جیڑا بندہ میرے قرآن نو سنے او دی زندگی تبدیل ہو ویندی تیری میری زندگی تبدیل کیوں نہیں ہوئی جمعے آتا قرآن سنن لگے ہیں مولوی سنن لگے ہیں گھران دے اندر بھی قرآن ہے سارا کچھ ہون دے باوجود ساڈے اندر تبدیلی نہیں آئی رتی برابر مسلمان دے اندر تبدیلی نہیں آئی 60 سال دا ہو گیا تے جی میں پہلے دن گمراہ ہو کے آئے اسے انداز میں گمراہ پہ آندا ہے 60 سال دا ہو گیا داڑھی رکھاون دی طاقت نہیں آئی کیوں قرآن نو دل نال نہیں سنیا 60-70 سال دی عمر نو پڑھ چکی ہے سود تو بعد نہیں پہ آندا کیوں جو قرآن نو صحیح معنی نال سمجھیا نہیں اور اپنے بڑھاپے دے اندر پڑھ چکے جی بہن نو پردہ نہیں کروا سکیا کیوں قرآن نہیں سنیا قرآن نو نہیں سمجھیا ہے مسلمان دعوی محبت اسلام نال لیکن اپنے آپ نو قرآن دے قریب نہیں آندا اتنا دور کر دیتا ہے قرآن کلو کہ جس ویلے قرآن دا مسئلہ آوے اس ویلے تیرے میرے دل دے اندر مروڑ پیدا ہون لگ ویندے ہیں کہ جناب اساں اس مسئلے نو نہیں من سکدے اے تے جناب فلانے دا مولوی ہیں اساں اس گل نو تسلیم نہیں کردے اللہ فرماندے نا نا فلانے ڈھینگڑے نو اپنے درمیان دے اندر نہ لے کے آیا کر میرے قرآن دی تلاوت سنی کر اگر میرا قرآن تیرے دل دے اندر ون کے دستک دے کے تینوں آکھے جو اے مسئلہ انہیا تے ایک پاسے ساری دنیا کھلوتی ہوئے ساری دنیا دے مولوی ساری دنیا دے پیر ساری دنیا دے استاد ساری دنیا دے مرشد ساریاں برادریاں تیرا پیو دادا چاچا ماما تایا سارے کھلوتے ہون تے ایک پاسے رب دا قرآن ہوئے رب دے قرآن دی آیت ہوئے ساری دنیا نو دھتکار کے آکھ ساری دنیا نو چھوڑ سکدا ہم رب دے قرآن نو نہیں چھوڑ سکدا نبی دے فرمان نو نہیں چھوڑ سکدا اور بھاویں فرقہ راوے تے بھاویں نہ راوے بھاویں
جماعت رہوے تے بھاوے نہ راوے بھاوے برادری رہوے تے بھاوے نہ راوے لیکن تو تے میں قرآن نو کان پیچھے سٹ کے پہلے برادری مقدم رکھ دے ہاں پہلے فرقہ مقدم رکھ دے ہاں پہلے جماعت نو مقدم رکھ دے ہاں رب کریم نے اعلان کر کے فرمایا من اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا اور جس بندے میرے قرآن نو بھلا دیتا میرے قرآن نو کڑ کر دیتی میرے قرآن کو نو اعراض کر گیا میرے قرآن کو نو منہ موڑ گیا میں اس بندے دی معیشت تے زندگی نو ان تنگ کر کے رکھ دے سا کہ دنیا کپن اس بندے نو سوار نہیں سکتی اور ذرا تصور تک کر اور کچھ دن پہلے آندھی تے طوفان آیا اور رب نے دنیا نو ہلا کے رکھ دیتا رب نے تینوں پیغام دیتا اگر میں چاہواں اور میں تینوں تنکے دی طرح ہوا دے اندر فضا دے اندر بکھیر سکتا ہاں میں رب کائنات دا مالک ہاں میں تینوں تے زلزلے برپا کر کے اور تیری زبان نو زمین نو الٹ سکتا ہاں لیکن میں رب چاہتا ہوں مدد میرا انسان میرے قرآن نو منڈن والا بن بنیے مدد میرا انسان تعلق پیدا کر گھنے آج میں تینوں دعوت فکر دینا اور رب دے قرآن نو سینے نہ لا رب دے قرآن نال تعلق بنا چھوڑ دے ساری کائنات نو اور چھوڑ دے سارے مولویوں نو اور رب دے قرآن نال ایڈا مضبوط تعلق بنا گھر دے اندر بیٹھ کے اور قرآن نو ترجمے نال پڑھنا شروع کر دے میں قسم چاہ کے آخدا رب نے قرآن مقدس نو ایسا آسان بنا دیتے کہ تیری زندگی دا کوئی مسئلہ ایسا باقی نہیں رہنا جڑا رب دا قرآن حل کر کے نہ دے آج تیرے میرے ہوتے اور معیشت تنگ ہو چکی ہے اور تیری میری زندگی برباد ہو چکی ہے تیرے میرے گھر دے اندر نفرت تیرے میرے گھر دے اندر نحوست تیرے میرے گھر دے اندر بے برکتی دا سبب یہ بن گیا کہ اسا قرآن نو چھوڑ دیتا اج قرآن نال تعلق بنا رب دا وعدہ ہے میرے قرآن دی عزت تو چکر تیری عزت میں دنیا دے اندر بلند کر دے سا اللہ تبارک و تعالی صحیح معنی دے اندر توانو سانو قرآن و سنت دے عمل کے سکتے توفیق عنایت فرمائے حیات باقی ملاقات باقی آخر دعوانا ان الحمدللہ رب العالمین بلا تاخیر